ایک شعر میں پیش کر دینا. ہاں سایہ نظر کرم دی برسوں نے آوے, سایہ نظر کرم دی برسوں نے آوے, سایہ نظر کرم دی کر سونے سن عرض میری, سن عرض میری سایہ نظر کرم دی کر سونے آوے, سایہ نظر کرم دی کر سونے سن عرض میری, سن عرض میری سایہ نظر کرم دی کر سونے. اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید حق فرید مالک میرا پڑھنا آپ سب دا سننا اپنی پاک بلند بارگاہ چ مقبول اور منظور فرمائے. میں ایک بار پھر مخدومی صاحب دا انجمن محباں نے غلاماں نے جنی بھی انتظامیہ انہاں دی میں سب دا مشکور ہاں. اللہ پاک سب نوں دارے دی نعمتاں عطا فرمائے. السلام علیکم ورحمۃ اللہ.